یا اللہ میں تینوں ویکھنا چاہنا. رب نے فرمایا لن ترانی موسیٰ تو مینوں نہیں ویکھ سکتا. عرض کی یا اللہ کیا میرے تو علاوہ بھی بندہ ایسا ہے جڑا تینوں ویکھ لوے گا؟ فرمایا ہاں. یا اللہ کون ہے؟ فرمایا موسیٰ کو نہ نبی ہوئے گا، نہ رسول ہے، نہ پیغمبر ہے. یا اللہ نبی بھی نہیں، رسول بھی نہیں، پیغمبر بھی نہیں، تو کیڑا تیرا خاص بندہ جنہیں تو اپنا دیدار کروائے گا؟ فرمایا موسیٰ تو تے دعاواں کرنا نا مینوں اپنا آپ بخا. اس میرے بندے نے دعا بھی نہیں کرے گا، وہ بندہ تمنا بھی نہیں کرے گا، رب ہو کے میرا دل کرے گا میں اپنے بندے نو اپنا دیدار کرواؤں. یا اللہ بندہ کیڑا ہے؟ دس تے سی بندہ کیڑا ہے؟ او میری امت محمدی صلی اللہ علیہ وسلم دی امت دی او لوگ نے جڑے رمضان دا روزہ رکھن گے تے فرمایا میں انہاں نو ویندا ہوواں گا، تے جدوں رات نو روزہ کھولن گے رب فرماندا او مینوں ویندے ہون گے، میں انہاں دے کرم کراں گا، میں انہاں دے فضل کراں گا. حضرات سمجھدار بندے بیٹھے ہو، ساڈیاں اکھاں اندر اتنی طاقت نہیں کہ اسی رب نو ویکھ لئیے، لیکن رب فرماندا ہے کہ میرا بندہ مینوں ویکھے گا. یا اللہ اسی تے تینوں ویکھ نہیں سکدے، تیرا دعویٰ ہے کہ میرا بندہ مینوں ویکھے گا. یا اللہ اسی تینوں کیویں ویکھاں گے؟ رب فرماندا اگر تسی دنیا اندر میرا دیدار نہیں نہ کر سکدے تے فرمایا قیامت دے دیہاڑے جنت دے اندر داخل کرن تو پہلے پہلے تانوں اپنا دیدار بھی کرواواں گا تے تواڈے حسن اندر اضافہ بھی کر دیواں گا. اے اللہ نے امت محمدیہ اُتے کرم فرمایا. اور حضور بیٹھے نے ایک وڈیری عمر دی مائی زمین اندر گل یاد آ گئی. مائی سرکار دے کول بیٹھی ہے تے حضور نے نہ مسکرا کے فرمایا اماں تو جنت چ کو نہیں جانا. جدوں حضور نے فرمایا تے مائی رون لگ پئی. انہیں کہا اللہ دے نبی نے کہا کہ تو جنت نہیں جانا، سرکار کیڑی غلطی ہوئی ہے؟ لج پالا کا کرم فرماؤ کیوں نہیں جنت؟ فرمایا اللہ دی قسم اماں تو اس حال ہے جنت چ نہیں جانا. جدوں حضور نے قسم ہی چک لی تے مائی اور پریشان ہو گئی، مائی رون لگ پئی. یا رسول اللہ میرے کو کیڑی غلطی، کرم فرماؤ لج پالی کرو. سرکار نے فرمایا اماں رو نہ، تو جدوں جنت دے اندر جائیں گی نا وڈیری نہیں ہویں گی بلکہ 16 سالاں دی جوان لڑکی بن کے اللہ تینوں جنت چ داخل کرے گا. اور حضور نے فرمایا جدوں بندہ جنت چ داخل ہوئے گا چاہے بندہ فوت ہویا 100 سال دی عمر اندر، بندہ فوت ہویا 200 سال دی عمر اندر، بندہ فوت ہویا 50 سال دی عمر اندر، بندہ فوت ہویا 30 سال دی عمر اندر، پر جدوں قیامت والے دن جنت چ جانا سونا نہ 100 سال نہ 200 سال نہ 30 سال نہ 50 سال. فرمایا جدوں جنت چ جانا سو تے 16 سالاں دا ہوئے گا. جویں 16 سالاں دا بندہ چڑھدا جوانی چڑھدا نا اس طریقے دا اللہ بندے نو جنت اندر داخل کرے گا. حضور نے ایسا کرم اور ایسا فضل حضور نے امت محمدیہ اُتے کیتا ہے. اور حضرات اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. سونا تسی انہاں لوگاں نو اعلان کر دیو، بڑی توجہ. یا اللہ کی اعلان کراں؟ فرمایا انہاں نو کہہ دیو تانوں میں ایک خدا دا راہ دسیا ہے، 360 بتاں والوں موڑ کے ایک خدا وال لے کے آیا، تانوں نیرے چ کڈ کے چانن وال لے کے آیا، تانوں گمراہی چو کڈ کے ہدایت والے پاسے لے کے آیا، تانوں جہنم چو کڈ کے جنت دا مالک بنایا. صدقت یا رسول اللہ. حضور فرماندے نے میں تواڈے کولوں صلہ منگنا. یا رسول اللہ مال پیش کریے؟ فرمایا نہیں. سونا پیش کریے؟ فرمایا نہیں. سونا مال دئیے؟ فرمایا نہیں. اللہ نے تمام سرخ و سفید خزانے دیاں چابیاں میں محمد نو دے کے کلیاں نے. عرض کی تھی سونا پھر دسو؟ کریم نبی دے غلاموں لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. میرے قریبیاں نال مودت کرے آجی، کلمے دا صلہ منگنا میرے قریبیاں نال پیار کرے آجی. حضرات علماء نے ادھے اندر تشریح بیان کیتی ہے. قریبی کون نے؟ ہر بندے دا چاہے ایماندار ہے یا نہیں، ہر انسان دا قریبی سب تو پہلے او دی ماں تے او دا باپ ہے. کوئی ایسا غیرت مند کہے کہ میری ماں میری قریبی نہیں، میری ماں میری کچھ نہیں لگدی، میرا پیو میرا کچھ نہیں لگدا؟ کوئی غیرت مند یہ نہیں کہے گا. سب تو پہلے بندے دا قریبی او دی ماں تے او دا باپ ہے.
الحمدللہ اسی سنی حضور دی ماں دے بھی تابعدار ہاں، اسی سنی حضور دے باپ نو بھی منن والے ہیں۔ پھر دوسرا قریبی، ہر بندے دا توجہ، پین تے پرا، یہ علیحدہ موضوع حضور دی، نہ کوئی پین ہے تے نہ کوئی پرا ہے۔ تیسرا قریبی بندے دی بیوی، ہے کوئی ایسا بندہ جڑا کہے کہ میری بیوی میری گھر والی نہیں؟ کوئی غیرت مند نہیں کہے گا، کیوں؟ ہر بندے دا قریبی او دی بیوی بھی ہے، او دے گھر والی او دی بیوی بھی ہے۔ الحمدللہ اسی حضور نبی پاک دی ازواج نو بھی مننے ہیں۔ پھر بندے دا قریبی او دی اولاد ہے۔ ایک بندہ کہے میری اولاد میری قریبی ہے، سیانے دانے اور پرے والے بندے بیٹھے ہو، ایک بندہ کہے میری بیوی میری گھر والی نہیں، میرے بچے میرے قریبی نہیں، میری بیوی قریبی نہیں۔ ہر بندہ چاہے ماڑا ہے چاہے تگڑا ہے، چاہے ان پڑھ ہے چاہے پڑھے ہے، ہر بندہ کہے گا تیری مت ماری ہے، پہلے بیوی ہے تے بچے نے نا، جے بیوی نہیں تے بچے کتھوں؟ الحمدللہ اسی حضور دی ازواج نو بھی مننے ہیں تے حضور دی ساری اولاد نو بھی مننے ہیں۔ اسی کلیاں حضور دی ایک بیٹی نو نہیں من دے، اسی حضور دیاں چواں بیٹیاں دے غلام ہاں۔ اسی حضور دے تینہ پتران نو مننے ہیں، جدے اندر ابراہیم بھی ہے، جدے اندر قاسم بھی ہے۔ اور حضرات توجہ کرنا، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری بیٹی فاطمہ جدہ اج ذکر کرنا ہے، جنہ دا وصال پاک 3 رمضان نو ہویا ہے، اور میں خود پڑھیا بھی ہے اور علماء دا تجربہ بھی ہے۔ علماء فرماندے نے بندے نے کوئی پریشانی ہوئے، کوئی ایسی پریشانی آ گئی ہوئے، او گھر بیٹھ کے جننے جو گئے اونا لنگر پکا کے سجدہ دارہ پاک دی بارگاہ جی دعا کرے، اجے دعا پوری منہ دے پھیرے گا نہیں، رب پہلے مشکل حل کر دے۔ اے اللہ نے نبی دی تینوں انہا مقام عطا کیتا ہے، انہا مرتبہ عطا کیتا ہے۔ حضرات سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا حضور دی او بیٹی نے جنہ دے متعلق حضور نے فرمایا لوگو تواڈیاں نسلاں پتراں والوں چلن گیاں، پر میں محمد ہواں، میری نسل میرے پتراں والوں نہیں، میری نسل میری دھی فاطمہ والوں چلے گی۔ اور حضور نے ایک موقع تے فرمایا، بڑی توجہ نال گل سنن والی ہے، ایک موقع تے حضور نے فرمایا تیے تینوں سید میں آپ بنا چلنا۔ ابا جی کیویں؟ فرمایا ایک وقت آئے گا لوکی پج پج کے سید بنن گے، پر تیے تینوں میں آپ خود اپنی ہتھی سید بنا چلنا۔ تے سید کون ہے؟ مولا علی دے نے 18 پتر، توجہ اپنی بات دا ذمہ دار ہیں، مولا علی دے نے 18 پتر، 16 پتران نے اپنے نام دے نال سید نہیں لکھیا، کیوں؟ جڑے 2 نے جنہ دا نام حسن تے حسین ہے، اونا دی نسل وچوں جڑا آیا او سید ہے، جڑا اونا دی نسل وچوں نہیں ہو سید نہیں ہو سکدا۔ اور بلکہ حضرت غازی عباس علمدار ساری زندگی آپ نے لوکاں نوں یہ نہیں کہا کہ حسین میرا بھرا ہے، میں حسین دا بھرا ہاں، بلکہ آپ ہی آندے رہنے میں انہاں دا غلام ہاں۔ ایک بندے نے کھلا رہا کہنے لگا تم بھی علی دا پتر، او بھی علی دے پتر، تے تو یہ کیوں کہنا کہ میں انہاں دا غلام ہاں؟ فرمایا سن، او نے زہرا پاک دی بدن وچوں، او نے سیدہ دے بدن وچوں، تے حضور نے فرمایا میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا دے بدن وچوں جیڑا بھی پیدا ہوئے گا او سید ہے، او محمد دی اولاد وچوں وے، او نے محمد دی اولاد وچوں صلی اللہ علیہ وسلم، میں انہاں دی اولاد چوں نہیں، میں تے انہاں دا غلام ہاں۔ عدیدہ نے گرامی اسے واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری رفیقہ حیات حضرت سیدہ رئیس مکہ جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دے بدن مبارک دے اندر سیدہ زہرا پاک جے بدن دے اندر نے، ایک دن حضور گھر دے اندر تشریف لے آئے، تے حضرت نا سیدہ خدیجہ گلاں پیاں کر دیاں نے، تے حضور نے ویکھیا فرمایا کمرے اندر تیرے تو علاوہ اور ہے بھی کوئی نہیں، تے گلاں کدے نہ کر دیاں پیاں؟ عرض کیتی سونا جیڑا بچہ میرے پیٹ اندر ہے نا، جدوں میں کلی بیٹھنی ہے بچہ میرے نال گلاں کردا ہے۔ حضور نے فرمایا خدیجہ یہ بچہ نہیں، یہ جڑا تیرے پیٹ اندر ہے نا یہ میری دھی ہے، ادھا نام فاطمہ ہوئے گا۔ فرمایا انہی شانہ والی ہوئے گی، فرمایا ادھا ذکر لوکی ممبران دے کرنگے، تے جتھے ذکر او دا کرنگے اوتھے ذکر او دی ماں خدیجہ دا بھی کرنگے۔ آج لوکی 1800 نو من لیندے نے پر حضور دی گل نو نہیں من دے،
کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فایا اپنا ختیجہ تیرے بدن اندر بچہ نہیں بیٹی ہے. تو سیدہ دا ولادت ہوئی نا تے جناب ختیجۃ الکبریٰ پریشان ہو گئیاں, تیاں پیدا ہوندیاں نے پیاں. حضور نے فرمایا ختیجہ گھبرا نہیں, اے میری تھی بڑے نصیباں والی ہے. فرمایا گھبرانا نہیں, اے میری تھی نصیباں والی ہے. اور حضور نے نا اپنی بیٹی نو چکیا تے سیدہ زہرا پاک نو چک کے تے آپ نے پشانی نو بوسا دیتا, بوسا دے کے تے سیر نو سنگیا. تے حضرت ختیجہ کہتے ہیں سونا سنگ دے کیوں ہوا پہ؟ تے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ دے سیر بچو محمد نو جنت دی خوشبو ہوندی. اور کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑی توجہ, میرے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ ہوئے, فرمایا اے محمد دے جگر دا ٹکرا ہے, محمد دے جگر دا ٹکرا ہے. جن نے فاطمہ نو تکلیف دیتی انہیں مینوں تکلیف دیتی, تے جن نے مینوں تکلیف دیتی انہیں میرے اللہ نو تکلیف دیتی. اور عزیزان گرامی لجپال آقا صلی اللہ علیہ وسلم صحابہ اندر بیٹھے نے تو کریم نبی صلی اللہ علیہ وسلم اعلان فرمان لگے نے تے جو حضور نے زبان تو کڈیا رب نے انجے ہی اپنا قرآن بنا دیا. محبت نال سارے کہو سبحان اللہ. آؤ عزیزان گرامی میں اللہ دا قرآن پڑھا. رب العالمین نے فرمایا وَدُّحَا دے چرے والے آ واللیل دیا زلفاں والے آئینہ لوکانو اعلان کر دے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. حضرات امام الانبیاء دے غلاموں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم صحابہ دے اندر میرا نبی بیٹھا ہے. لجپال نبی نے فرمایا صحابہ جی آقا, فرمایا میں تانوں کلمہ پڑھایا ہے, تانوں میں ایک خدا دا راہ دسیا ہے, تانوں میں 360 بتاں والوں موڑ کے فرمایا ایک خدا والے لے کے آیا وا. لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تانوں جہنم تو کٹ کے جنت والے لے کے آیا. جی یا رسول اللہ فرمایا میں کلمے دا صلہ منگنا. آقا مال پیش کریے, میرے نبی نے فرمایا نہیں. سونا سونا پیش کریے, فرمایا نہیں. اللہ نے تمام خزانے دیاں چابیاں میں محمد نو دے کے کلیاں نے فرمایا میں جنوں چاہواں جنہ چاہواں میں نواز سکناواں. لوگوں توجہ کریاں جے, میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ الا المودۃ فی القربى, فرمایا میرے قریبیاں نال مودت کرے آجے, میرے قریبیاں نال پیار کرے آجے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں تو آڑے اندر 2 چیزاں چھڑ کے چلا ماں. سونا کڑی کڑی چیز چھوڑ کے جا رہے ہو؟ میرے نبی نے فرمایا ایک میں اللہ دا قرآن چھڑ کے چلا ماں, دوجی محمد آل چھڑ کے چلا ماں. فرمایا کہ گروہ ایسا بھی دنیا اندر آئے گا جڑا اللہ دے قرآن نو پکڑے گا اور محمدی اہل بیت نو چھوڑ دے گا. فرمایا او بھی گمراہ ہونگے, او بھی جہنم اندر جان گے. فرمایا کہ گروہ ایسا پیدا ہوئے گا جڑا محمدی اللہ دامن پکڑے گا, اللہ دا قرآن چھوڑ دے گا. فرمایا او بھی جہنم اندر جان گے. آقا دا سونا جنت دے اندر کون جان گے؟ میرے نبی نے فرمایا صحابہ جنت دے اندر ہو جائے گا جڑا اللہ دے قرآن دا دامن بھی پکڑے گا تے محمدی اہل بیت دا بھی دامن پکڑے گا. لوگو اسی دے سے واسطے آنے لوگو اسی دے محمد دیال نل بھی پیار کرنے بلکہ میرے اکابر فرمان دینے اللہ دی قسمیں ہونی در نماز قبول نہیں ہونی, ہونی در تیرا قرآن پڑھنا قبول نہیں ہونا. حضور دی آل جناب سیدہ دی شان دی الورا الورا, امام حسن دی شان دی الورا الورا, امام حسین دی شان دی الورا الورا. لوگو بڑی توجہ نل گل سن لا, اس دور دے اندر جڑا سید پیدا ہوئے نسلی سید توجہ کرے آجے. اس دور دے اندر جڑا سید پیدا ہوئے اللہ دی قسمیں بندہ نماز پڑھ دایا ہوئے او دے ذہن اندر خیال آ جائے ہن میں درود پڑھ لگاواں تے فلانا جڑا سید ہے میں او دے تے درود نہیں پڑھنا. حضرات توجہ کرے آجے, علماء فرمان دے نے عبادت او دے بوتھے تے ماری جانی ہے, نماز او دے بوتھے تے ماری جانی ہے. کیوں؟
اللہ فرماندا تو جاندا نہیں اے میرے محمد دی آل جنی دیر تکرام بندہ اے نہیں سوچے گا جیڑا سید قیامت تک پیدا ہونا ہے میں اودے دے بھی درود پڑھنا وا تے پھر بندہ پڑھے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد پھر قرآن پڑھے گا اللہ قرآن پڑھنا قبول کرے گا پھر نماز پڑھے گا اللہ نماز پڑھنی قبول کرے گا حضرات میرے نبی نے فرمایا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد مات شہیدا وَمَن مَّاتَ عَلَىٰ بُغْضِ آلِ محمد مات کافرا وَمَن مَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ محمد مات مومنا اللہ دے نبی نے فرمایا صحابہ جیڑا بندہ میری آل دی محبت اندر مرے گا او بندہ مومن مرے گا جیڑا بندہ میری آل دی محبت اندر مرے گا فرمایا بندہ شہید مرے گا وَمَن مَّاتَ عَلَىٰ بُغْضِ آلِ محمد مات کافرا جیڑا بندہ انہاں دے بغض اندر مرے گا پمیں جنیاں مردی نمازاں پڑھے پمیں جننے مردی قرآن پڑھے پمیں سارا سال حرم کعبہ اندر گزار دے ہر سال حج تے عمرہ کرے ہر سال صدقہ خیرات کرے لوگوں توجہ کرے آجے اللہ دی قسم عبادت قبول نہیں ہونی اللہ فرماندہ ماتا کافرا اے بندہ کافر مرے گا مالکاں کی دی عبادت قبول کرے گا اللہ فرماندہ عبادت ہو دی قبول کرانگا جڑا محمد دی اللہ تابعدار ہوئے گا جڑا محمد دی اللہ تابعدار ہوئے گا الحمدللہ سانو اپنے عقیدے تے ناز کرنا چاہیے اسی حضور دی آل نو بھی مننے تے حضور دے صحابہ نو بھی مننے اے نہیں ایک بندہ صحابہ دی آڑ اندر آل دی توہین کرے ایک آل دے اپنا حضور دی اولاد دی آڑ اندر حضور دے صحابہ دی توہین کرے اسی الحمدللہ حضور دے صحابہ نو بھی مننے تے حضور دی اولاد نو بھی مننے انہا تو علاوہ بندہ کمیں نا کہ میری بخشش ہو جائے گی انہا تو علاوہ بخشش نہیں ہونی آوازیدان گرامی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ زاہدہ مومنہ محققہ محدثہ جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دی ولادت ہوئی میرے نبی گھر دے اندر آئے جناب اماں خدیجہ نے فرمایا سونے اللہ نے تھی عطا کی تھی ہے ادران توجہ کرے آج کسے دے گھر تھی پیدا ہوئے باپ دے متھے تے پسینہ آ جاندہ باپ پریشان ہو جاندہ پر میرے نبی دی سیرتہ مطالعہ کرو جدو نبی کریم علیہ السلام نو پتہ چلے اللہ نے منو تھی عطا کی تھی ہے میرے نبی بڑی چاواں دے نال جلدی دے نال خدیجہ دے کمرے والے میرے نبی ودے خدیجہ دے ادھرے والے میرے نبی ودے نے میرے نبی کریم علیہ السلام نے جلدی دے نال اپنی تینوں چکے اپنے ہتھاں دے اور ہتھاں دے چک دے آثار میرے نبی نے پشانی نو بوسا دیتا علماء فرماندے نے جس بندے نے کوئی پریشانی ہے توجہ نال گل سننا کسے بندے نو دماغی پریشانی ہے دماغی بیماری ہے او بندہ انہیں علاج نہ کروائے او حکیمہ طبیبہ وال نہ جائے کی کرے او صبح سویرے اٹھ کے فجر دی نماز پڑھن تو بعد اپنی تھی دی پریشانی نو بوسا دے وے میرا اللہ تھی دے صدقے بیماری دور کر دوے گا دماغ دی بیماری توجہ بندے نو بیماری ہے دماغ دی ذہن دا ٹھیک نہیں انہیں بڑے علاج کروائے نے کی کرے سویرے اٹھے فجر دی نماز پڑھے نماز پڑھ کے گھر جائے تے جا کے کی کرے سب تو پہلے اپنے تھی دا متھا چومے تھی دا متھا تو چمی رب میرا تینوں شفا دی اے نہیں کیا پتر نو جا کے چمی پتر نو سینے نہ لائیں اے نہیں کیا جیڑا بندہ جا کے تھی دا متھا چمے گا اور پھر علماء فرماندے نے جیڑا بندہ اپنی تھی نال پیار کرے گا صرف اس واسطے کہ حضور نے پیار کیتا ہے تو فرمایا رب انہوں کدی بھی کنگلا ہو کے نہیں مارے گا رب دنیا اندر دی کانڈ نہیں لگن دے گا تو عزیزہ نے گرامی تسی سمجھدار بندے بیٹھے ہو
ویکھ لو اس دور دے اندر ہر بندہ پریشان ہے، دی علامت کی ہے؟ ہر بندہ اپنی تھی دی وجہ تو پریشان ہے، کیونکہ تھیاں دی حق باپ ادا نہیں کردا، پر اپنی بہن دی حق ادا نہیں کردا۔ لوگوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی نو چک کے سینے نہ لایا تے فرمایا خدیجہ گھبرائی نہ، اے نہ کمی کہ اللہ تھیاں تو بعد تھی دیندا ہے پیا۔ فرمایا اے میری بیٹی ہووے، فرمایا ہاں بیٹی نہیں ہے میری بیٹی ہووے۔ فرمایا ایدہ ذکر لو کی ممبران دے کرنگے، حضرات توجہ کرے آج جے فاطمہ دی ولادت ہوئی ہے، آج لوکیاں دے نبی نو کان دے پچھلے پاسے دا پتہ نہیں، تنقید کرنا مقصد نہیں ہے، اپنا عقیدہ بیان کرنا حق بندا ہے۔ لوگوں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری یہ تھی جیڑی ہے، فرمایا ایدہ ذکر لو کی ممبران دے کرنگے، فرمایا خدیجہ جتھے ایدہ نہ لینگے اوتھے دی ماں خدیجہ دا بھی لوکی ذکر کرنگے۔ اور لوگوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے خدیجہ میں تینوں کو خوشخبری نہ دیواں؟ جی یا رسول اللہ ارشاد فرماؤ نا۔ لوگوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے خدیجہ اللہ نے میری اس تینوں توجہ کرے آجے، اللہ نے میری اس بیٹی نو، اللہ نے میری اس تینوں فرمایا جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ اللہ نے میری اس تینوں جنتی عورتاں دی سردار بنا دیتا۔ حضرات وقت گزردا گیا، گھڑیاں گزر دیاں گئیاں، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام لوکاں نے میرے نبی نو پتھر مارے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم زخمی ہوئے۔ ہن میرا نبی گھر دے اندر تشریف لے آئے نے، لوگوں تھیاں بڑی کمزوری ہوندیاں نے، باپ بیٹھے ہوئے تھیاں والے بیٹھے ہو، پتر دے بلایا حاضر ہوندے نے، پر اللہ دی قسم تھی دا ایسا رشتہ ہے بغیر بلایا حاضر ہوندیاں نے۔ تو انو ہر ایک نو تجربہ ہوئے گا، تسی اپنے کھواں تو ڈیریاں تو واپس ہوندے ہو، اپنے کام کاج تو واپس ہوندے ہو، پتر بلائیے دے خدمت کر دینے، لیکن تھیاں دا ایسا رشتہ دوڑ کے اگے ہوندیاں نے۔ میرے ابو نے پانی پینا میں پیش کرنیا، میرے ابو نے کھانا کھانا میں پیش کرنیا۔ ابو جی نہ ہی نہ کم کریا کرو، میرے ابو جی تھک جاؤ گے نہ ہی نہ کم کریا کرو۔ میں اپنے ابو نو دبانیاں آندھی تھی بول کے آندھی میرے ابو دے کپڑے گندے ہو گئے نے، ابو جی میں نویں کپڑے استری کر دینیاں۔ حضرات بام دی بڑی کمزوری ہے، پتران دے مطالبے رد کر دیندہ ہے، آندھا تھیاں دی موڑی نہیں جاندی۔ لوگوں توجہ کرے آجے، ہن میرے کریم نبی نو لوکاں نے طیف اندر پتھر مارے، میرے لجپال نبی لو لوہانوں کے گھر والائے۔ ہن جناب سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ آگائیں ہو کے باپ دے ہاتھ نو پکڑ دیا نے، کدی باپ نے ہاتھ نو چمکے سینے نہ لاندیاں نے۔ ابو جی بے ایمانہ نے مارے ہے، ابو جی کافرہ نے میرے باپ نو تکلیف دیتی ہے۔ حضرات میرے نبی نو لوکاں نے پتھر مارے، میرا نبی نہ نہیں رویا، میرے نبی نو لوکاں نے کنڈ دے ہوتے گندیاں ہوجریاں رکھیاں، اللہ دی قسم میرا نبی نہیں رویا۔ لوکاں نے راہ اندر پتھر مارے، میرا نبی نہیں رویا۔ لوکاں نے راہ اندر کنڈے کھلارے، میرا نبی نہیں رویا۔ پر جدوں تھی بول کے آندھی ابو جی لوکاں نے میرے باپ نو مارے ہے، ابو جی تو انو تکلیف ہوندی ہوئے گی۔ اللہ دی قسم میرے نبی نے اپنی بیٹی نو قریب کر کے حضور نے اپنے سینے نہ لایا، لا کے میرے نبی نے پشانی نو چمیا، تے چم کے میرے نبی نے فرمایا تھی ہے انہی تکلیف تے مار کھاندیاں نہیں ہوئی جنی تکلیف تیرے آنسوں ویکے ہوئی ہے۔ تیے رویا نہ کر، تیے تو رونی ہے، محمد نو تکلیف ہوندی ہے، تیے رویا نہ کر۔ حضرات ایک ویلہ ایسا آیا، ایک گڑی ایسی ہے میرے نبی اپنے گھر دے اندر نے، اور جناب سیدہ زہرا پاک میرے نبی نو ملن واسطے حضور دے گھر دے اندر بیٹی اپنے باپ دے گھر والائی ہے۔ لوگوں توجہ کرے آجے، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے، اما عائشہ روایت کر دیا نے، فرما دیا نے جناب فاطمہ تشریف لے آئیاں، میرے نبی جلدی دے نال اٹھ کے کھڑے ہو گئے، کھڑے ہو کے حضور دروازے تک گئے،
اپنی بیٹی دا استقبال کیتا پھر فاطمہ جان لگیاں حضور نے پھر استقبال کیتا بیدیا کر کے واپس آئے آ کے حضور غمگین ہو گئے اما عائشہ کہندیاں نے سونیا روندے کیوں ہو فرمایا عائشہ میں تینوں کی دساں محمد نو اپنی بیٹی نال بڑا پیار ہے محمد نو اپنی بیٹی دے نال بڑا پیار ہے تے ہن سمجھدار بندے بیٹھے ہو تے جیڑا باپ اپنی تھی دا حق مار لوے جیڑا باپ تھی پیدا ہوئے تے متھے تھیوڑی پا لے جیڑا باپ تھی پیدا ہوئے تے بیگم نو کہے لے تو تھی نو کیوں جنم دیتا ہے او بیوی نو تکلیفاں دوے تے پھر وہ حج بھی کرے تے عمرے بھی کرے نہ او دا حج قبول ہونا نہ او دا عمرہ قبول ہونا حضور نے فرمایا جی دے کر تھی نہیں او دے کر رحمت نہیں تے جیڑا بندہ اپنی تھی نو تکلیف دوے گا حضور نے فرمایا انہیں منو تکلیف دیتی تے جن نے منو تکلیف دیتی انہیں میرے اللہ نو تکلیف دیتی کی کرن گیا نمازاں کی کرن گے روزے انہوں فائدہ دوے گا جیڑا بندہ اس گل تے عمل کرے گا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے نا ایک آیت نازل ہوئی تو کریم نبی صلی اللہ علیہ وسلم نے نا گھر چھوڑیا حضور جنگل وال چلے گئے مدینے پاک دے اندر ایک غار ہے جنہوں غار سجدہ کیا جاندہ ہے جڑے لوگ گئے نے مدینے پاک انہوں نے ویکھی ہے وہ غار ہے اس غار دے اندر حضور چلے گئے ایک دن گزرے 2 دن گزرے 3 دن گزر گئے حضور صحابہ نو نہیں ملے تے صحابہ دا او معمول سی صبح دن چڑھنا تے حضور نو ویکھنا دوپہرا ہونیاں تے حضور نو ویکھنا شاماں پینیاں تے حضور نو ویکھنا حضور نظر نہ آئے صحابہ پریشان ہو گیا صحابہ نکلے او بلال جڑا حضور دے بغیر چند منٹ نہیں سی کڑدا او بلال گلیاں بازاراں اندر پھردا پیا تے آواز دے کہندا لوکو تساں میرا یار تے نہیں ویکھیا ابو بکر صدیق ورگے دن چڑھے دے حضور دے نال سورج ڈلے دے حضور دے نال سورج ڈبے دے حضور دے نال او بھی ابو بکر نو حضور نظر نہیں آ رہا ہے صحابہ پریشان نے عزیزان گرامی توجہ فرمانا امام الانبیاء دا غلام یار غار مصطفیٰ رازدار مصطفیٰ افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو چل دے آپ ایک جنگل والے جا رہے ویکھیا راستے اندر بکریاں چارن والا چراوا ملیا آپ نے انہوں فرمایا پایا مینوں اے دس تینوں کنی دیر ہو گئی ہے بکریاں چار دیاں آندہ پایا بڑی دیر ہو گئی عرصہ بیت گیا مینوں بکریاں چران دیاں فرمایا میں تینوں اے نہیں پوچھیا میں تینوں اے پوچھنا وا پیا اس جگہ دے بکریاں چار دیاں کنے دن ہو گیا نہیں ہے آندہ پایا 4-5 دن ہو گیا نے لوگ ابو بکر بول کے آندے نے دس میرا یار تے نہیں ہو ویکھیا لوگوں حضور خواجہ غلام فرید کوٹ مٹھن دا بادشاہ بولیا دے فرمان دے نے ابو بکر روندہ دے نالے رو کے آندہ اچھیاں لمیاں تے لال کھجورا اچھیاں لمیاں تے لال کھجورا تے پتر جناں دے ایسا وے غلام فریدہ اوے اوتھے کی وسنا غلام فریدہ اوے اوتھے کی وسنا او جتھے یار نظر نہ اے آوے ٹر گئے یار محبت والے تے لنگن نالی اوے ہاسے او دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے حضرات کریم نبی نے غلاموں میرے لجپالا کا صلی اللہ علیہ وسلم دا غلام آندہ یار منو اے دس
میرا یار تے نہیں ہوئے کھیاندہ بھائیا میں نہیں جاندہ مینوں نہیں پتا تیرے یار دا مینوں اپنے یار دا کوئی حلیہ دس جناب ابو بکر صدیق لوگوں میرے نبی دا حلیہ بیان کرن لگے نے فرما دے نے تو میرے یار نو نہیں جاندہ بھائیا مینوں نہیں پتا میں تے تیرے یار نو نہیں جاندہ ہن جناب ابو بکر صدیق زور دی بولی سلام دی بولی اندر ترجمہ کرن لگا فرما دے نے ابو بکر نے بول کے کیا تو میرے یار نو نہیں جاندہ آندہ بھائیا مینوں نہیں پتا تیرے یار دا ہن فرما دے نے تو اجے او میرا محبوب نہیں ڈیٹھا تے جنوں ویکھ کے چن شرماوے جادے او کھولے او وال زلفان دے او جادے او کھولے او وال زلفان دے تے راہی راہ پل جاوے او راہی راہ پل جاوے او جادے او رکھے ہاتھ نال پھلان دے تے ہاتھ رل جائے وچ پھلان دے تے بجلی ڈر دی او چمک نہ مارے بجلی ڈر دی او چمک نہ مارے جد متھے تیوڑی اے پاوے توبہ توبہ ایڈا حسین نبی دا توبہ توبہ ایڈا حسین مہیدہ او جدی تانگ چلی نہ جاوے بالکل سادہ کر دے کو بند کر دے سمجھ نہیں نہ ہوتی حضرات کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جناب صدیق اکبر نے فرمایا بس ٹھیک ہوں ابو بکر صدیق نے فرمایا تو میرے یار نہیں جاندہ انہیں کہ پائیا مینوں تے پتہ نہیں پر اے وے کہ اج 3 دن ہو گئے نے میں بکریاں لے کے ہونا نہ میریاں بکریاں کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے اس غار وال منہ کر کے بیٹھیاں رہندیاں نے جدوں میں لے کے جانا تے مار کے کھانا تے جدوں میں واڑا کھولنا سویرے بکریاں بھج کے اس غار اگے آ جاندی تے پائیا ایک بندہ کوئی روندا ہے پیا او انی کو سریلی آواز نہ روندا ہے کہ مینوں انج لگدا ہے جویں او دی آواز سن کے پتھر بھی روندے نے فرمایا او بندہ کی آندا ہے او بکریاں چارن والا چراوا بولیا کہندا آوازاں دیندا ہے رب حب لی امتی رب حب لی امتی رب حب لی امتی ابو بکر صدیق فرماندے نے کملیا ای تے میرا یار محمد عزیزہ نے گرامی توجہ فرمانا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا غلام تاجدار صداقت گار بل گئے فرماندے نے میں جا کے بیکھیا تو جناب ابو بکر صدیق فرمانے میرے نبی نے اپنا سر انور سجدے اندر رکھیا اور رو رو کے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے آنسوں چلنے داڑھی مبارک بھی آنسوں دے نال تر ہو گئی ہے اور جناب ابو بکر صدیق حضور نو چپ کرا دینے پر حضور چپ نہیں ہوندے ابو بکر صدیق بھی رون لگ پے فاروق اعظم بھی رون لگ پے المختصر جیڑا جاندا ہے حضور نو چپ کرانا جاندا ہے پر نال جا کے بھی رون لگ پیندا حضرات چلنے
چلدے ایک حضور دا غلام اگے ودیا آندا جیڑا صحابی جاندا ہے آپ نال رون لگ پیندا ہے تواڈے کول حضور نے چپ نہیں کرنا جاؤ انج کرو سیدہ زہرا پاک دی بارگاہ دے اندر حضور دی بیٹی آئے گی لجپال نبی دی بیٹی نبی نو چپ کرائے گی حضرات ہر صحابی دا دھیان جناب سلیمان فارسی ول گیا اے سلیمان فارسی نبی نے تینوں اپنی اہل بیت چ گیا جاؤ نہ تسی جا کے زہرا پاک دی بارگاہ عرض کرو ہن جناب سلیمان فارسی گئے نے لوگوں ویکھیا جے حضور دا صحابی حضور دی اولاد دی بارگاہ اندر کیویں جاندا ہے ایویں تے اللہ نے صحابہ نو مقام نہیں دیتے ایویں تے اللہ نے صحابہ دے چرچے بلند نہیں کیتے سنیو لفظاں ول غور کریا جے ہن جناب سلیمان فارسی چلدیاں جناب زہرا پاک دی بارگاہ اندر جاندے نے ہن علی دے دروازے تے جناب سلیمان فارسی پہنچے نے علماء لکھدے نے جا کے دروازے تے ہاتھ نہیں ماریا حضرات نو دے سرے دے نال دروازہ کھڑکایا نو دے سرے نال کنی کو آواز آئے گی سمجھدار بندے بیٹھے ہو کنی کو آواز پیدا ہوئی ہوئے گی جدو ایک کنید آئی آکے بول کیاں دیئے کون ہے ہن سلیمان دا جواب دینا ویکھے آجے سلیمان ہتھ بن کے آندہ کنیدے جا کے زہرا دی بار عرض کرو اے زہرا پاک تواڈا غلام آیا ہے اس گردہ نوکر آیا ہے غریب الوطنہ فارس دا رہن والا وا سلیمان میرا نا ہے اونا نو جا کے کہو تواڈے باپے دا پتہ لگ گیا ہے تواڈا بابا سر سجدیوں نہیں چکدا پیا جنی دیر تسی تشریف نہیں لے آؤ گیاں کنیز نے جا کے زہرا پاک نو دسیا حضرات جناب زہرا پاک نے چادر تطہیر دی بکل ماری جدا اللہ دا قرآن بولیا فرماندا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایمی تے اللہ نے آلے بیت رو مقام نہیں دیتا حضرات لفظ مل غور کرنا اور جناب سیدہ فاطمہ تو زہرا نے چادر تطہیر دی بکل ماری اور سلیمان فارسی نے ویکھیا چادر تطہیر نو 17 ٹانکے لگے ہوئے نے آسمانہ والموں کیتا عرشاں والیا ربا میں نبی دی بیٹی دے چرچیاں ول ویکھاں یا چادر تطہیر دے 17 ٹانکیاں ول ویکھاں جناب فاطمہ بول گئے چاچا جی میرے ٹانکیاں ول نہ ویکھو آسماناں اُتے نبی دی بیٹی دے چرچیاں ول ویکھو عزیزہ نے گرامی جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا انہوں چل دیاں کنیزہ نال نے غار اندر گئیاں جا کے رض کی تھی ابا جی سجدیوں سر چک لو میرا نبی سجدیوں سر نہیں چک دے پا حضور رو رہنے جناب سیدہ فاطمہ زہرا کہنیاں نے سونیا سجدیوں سر چک لے میرے نبی نے نہیں چکیا حضرات توجہ کرنا جناب زہرا پاک نے سمانہ والموں کیتا عرض کی تھی مالکہ جے میرے بابے دی امت نو معاف نہیں کرنا تے میں لگیاں چادر تطہیر اتارن اللہ میں لگیاں چادر اتارن حضرات زہرا نہیں گل کی تھی فانا فل جبریل جناب جبریل آ گیا آکے آندہ سونیا تواڈا رب پیا فرماندا ہے اگے محبوب تے محب دا معاملہ سی سونا زہرا نو منع کرو چادر تطہیر نہ اتارے میں رب کے وعدہ کرنا وا زہرا قیامت نو جویں آکھے گی میں رب اونجے ہی کر دیواں گا زہرا قیامت نو جویں آکھے گی میں رب اونجے ہی کر دیواں ایمی مقام نہیں ملیا ہن سیدہ زہرا پاک ہونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری ایام نے تے سیدہ زہرا پاک حضور دے کول بیٹھیاں نے تے ایک عرابی آیا دروازہ کھڑکیا فرمایا من انتا کون ہے جواب دینا والا آندہ انا عرابی میں ایک عرابی ہاں کدھر آیا حضور نو ملنا خلاص عرض کرنا حضور نو ملنا ہے آپ فرماندیاں نے کہ حضور آج کنے دنوں تو بعد آرام کرن گے نے تے جا کل آئیں چلا گیا اگلا دن ہویا پھر آیا فرمایا من انتا کون ہے آنے والا کہندے انا عرابی میں ایک عرابی ہاں حضور نو ملنا ہے فرمایا جا چلا جا حضور آرام کر دینے پہ
ایک روایت کے مطابق اگلے دن پھر آیا، ایک روایت کے مطابق نہیں تھوڑی دیر تو بعد پھر آیا تو جناب زہرا پاک جو تیجی بار چلیاں نا تو نبی پاک دی آنکھ کھلی، فرمایا بیٹی کدھر لگی گلاں کرن؟ ابا جی کوئی عرابی ہے وہ تو انہوں ملن آیا، کوئی ملاقاتی ہے ملن آیا۔ حضور نے فرمایا بیٹی میرے قریب آ۔ ابو جی انہوں ٹورنا، فرمایا انہوں پھر ٹوری میرے قریب آ۔ جناب زہرا قریب ہوئیاں، میرے آقا نے فرمایا بیٹی پتہ ہی کون ہے؟ عرض کی ابا جی کی ملاقاتی ہوئے گا۔ فرمایا تو یہ ہے ملاقاتی ہے پر یہ ملاقاتی عام نہیں ہو۔ ابا جی کون ہے؟ فرمایا ملاقاتی ہوئی جڑا تھوڑی دیر تو بعد فاطمہ نو محمد تو جدا کر دے گا۔ اے او عرابیہ جن نے تیری ماں ختیجہ نو دی روح قبض کی تھی، جن نے تیرے پراواں دی روح قبض کی تھی، جن نے تیریاں بہناں دی روح قبض کی تھی، ہن تھوڑی دیر تو بعد تیرے بابے محمد دی بھی روح قبض کرے گا۔ زہرا پاک کہندی نے ابا جی یہ جدے کول ہوندا اجازت لے کے ہوندا ہے؟ فرمایا بٹیا نہیں۔ ابا جی پھر اجازت کیوں طلب کردا پیا؟ فرمایا بٹیا تیرے پردے دی وجہ تو اجازت مانگدا ہے۔ عرض کی تھی ابا جان اگر میرے پردے دی وجہ تو ابا جی اگر یہ سارے دی روحاں انہیں قبض کیتیاں نے، اگر یہ میری روح قبض کرے گا تو میں قیامت میں پردے تے ناز کی میں کراں گی؟ حضور اجے خاموش نے، سرکار بولے نہیں۔ فنازل فی الجبریل، جناب جبریل آ گئے۔ عرض کی تھی سونا توڑا رب پہ آندہ اپنی تین نو کبھی گھبرائے نہیں، ہر کسی دی روح اسرائیل قبض کرے گا لیکن تیری تھی فاطمہ دی روح میں خدا اپنے دستے قدرت نال قبض کرا۔ زہرا دا اے مقام ہے، جناب زہرا پاک دی روح رب نے اپنے دستے قدرت دے نال قبض کی تھی۔ ہر کسی دی روح قبض کرنے والا اسرائیل ہے پر فاطمہ دی روح قبض کرنے والا اسرائیل نہیں، خود خدا ہے۔ عزیزہ نے گرامی توجہ فرمانا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے وصال تو بعد جناب فاطمہ تو زہرا نے دن بھی رونا، راتی بھی رونا، دوپہرا ہونی آتے تامی رونا۔ جناب مولا علی فرمان نے ایک دن میں گھر دے اندر آیا، جناب فاطمہ بے موسم آٹا بیاں گندیاں نے، بے موسم کپڑے بیاں دھوندیاں نے۔ میں پوچھیا فاطمہ جو خیر تے ہے وے نا بے موسم تو کپڑے پئی دھونی ہے، بے موسم تو کپڑے پئی دھونی ہے، روٹیاں پکانی ہے پئی، یا بچیاں نو نلانی ہے پئی، کنگھی کرنی ہے پئی۔ جناب فاطمہ فرماندیاں نے علی مینوں ابا جی والوں بلاوا آ گیا ہے، میری جدائی دا ویلا آ گیا ہے، میں اپنے ہتھی کپڑے دھو جاواں، میں اپنی ہتھی اپنے بچیاں نو کھانا کھلا دیواں، میں اپنی ہتھی بچیاں نو نلا دیواں، پتہ نہیں میرے جان تو بعد میرے بچیاں نال کی بننا ہے۔ جناب علی فرماندے نے فاطمہ کی جدیاں گلاں کرنی ہے۔ عرض کی تھی پیارے علی سن لو میں کہ گل کرنا چاہنی ہاں، تسی حسن نو تے حسین ذرا نانے تے روزے تے ٹور دے وہ لوگوں توجہ کریا جے، ماما والے بیٹھے ہو، تھیاں والے بیٹھے ہو، اللہ دی قسمیں جنہ دیاں ماواں ٹر گئیاں نے انہاں نو پوچھو کی کیفیت ہے۔ رمضان المبارک دا مہینہ تے آیا ہے، خوشیاں دا مہینہ ہے، اللہ دا فضل ہوندا ہے، اللہ رزق بھی وداندا ہے، اللہ عزتاں بھی دیندا ہے، پر لوگوں انہاں نو پوچھو جنہ دا باپ چلا گیا ہے، انہاں نو پوچھو جنہ دی ماں چلی گئی ہے۔ اور جناب سیدہ زہرا پاک فرماندیاں نے علی ذرا حسن تے حسین نو ذرا نانے دے روزے دے ٹور دے وہ، میں تو آڈے نال کوئی گل کرنا چاہنی ہاں۔ حسن تے حسین نو نانے دے روزے وال مولا علی نے ٹوریا، لوگوں توجہ کریا جے، آج کل دی دھی بہو تے خیال نہیں کر دی، پر میرے نبی دی بیٹی دی سیرت دا مطالعہ کرو۔ ان دروازہ بند کیتا، جناب سیدہ زہرا پاک نے ہاتھ بندے نے، ہاتھ بن کے فرمانیاں نے علی میں تیری بیوی ہاں، تو میرا خاوند ہے، اگر کوئی غلطی ہو گئی ہوئے، اگر خدمت دے اندر کوئی کمی پیشی ہو گئی ہوئے، مینوں معاف کر دینا، مینوں معاف کر دینا۔ جناب مولا علی فرما دے نے فاطمہ ہاتھ کھول، تیرے ہتھاں وچوں مینوں محمد دے ہاتھ نظر آوندے نے، اے فاطمہ ہاتھ کھول دے، فاطمہ انج نہ کر۔ اور جناب سیدہ فاطمہ فرماندیاں نے اے پیارے علی میں دو وصیتاں کرنا چاہنیاں۔ فرمایا بولو کی کہنا چاہندی ہو؟ فرمایا پہلے نمبر تے جدوں میں فوت ہو
ہو جاواں فرمایا میرا جنازہ رات نو کھڑنا فرمایا کسے غیر دی بھی میرے جنازے تے نظر نہ پوے بلکہ کتاباں اندر انج وی ہوندا سیدہ زہرا پاک فرماندیاں نے میرا جنازہ رات نو کھڑنا کوئی سامان دا تارا بھی او دی بھی نگاہ میری میت تے نہ پوے حضرات توجہ کرنا جناب مولا علی تے جناب فاطمہ جے گلاں پیاں کردیاں نے ہن گلاں کردیاں جے گلاں مکیاں نہیں حسنین کریمین پھر آ گئے ہن فرمایا جاؤ جنت البقیع اندر چلے جاؤ ہن دوویں جنت البقیع ول جا رہے نے حضرات اجے جنت البقیع دے دروازے دے کول پہنچے نے کوئی آواز دینے والا آواز دیندا ہے فاطمہ دے یتیموں آ گئے ہو جناب حسن فرماندے نے آواز دینے والے ساڑھے سامنے دیا حضرات علماء نے لکھیا حقائد بیان کرن لگا علماء فرماندے نے سامنے آن والا بولیا بیٹا میرا نام ابراہیم دے اسماعیلہ اسی دوویں پیو پتر آئے جنت البقیع دے اندر پھر آ جاؤ گے نانے دے روزے تے پھر آ جاؤ گے جاؤ تواڈی ماں پئی جاندی ہے جا کے اپنی ماں نو آخری سلام کر لو حضرات دونوں شہزادے جلدی دے نال گھر والا آئے نے ویکھیا دے دروازہ بند ہے حضرت اسماء بنت عمیس جناب ابو بکر صدیق دی بیوی بولی فرماندیاں نے شہزادیوں کھانا کھا لو جناب حسنین کریمین فرماندے نے اسماء مینوں اے دس نج دی ماں جاندی ہوے پتراں نوں کیویں کھانے سجدے نے پتراں دا کیویں دل کردا کھانا کھان دے حضرات توجہ کرنا جناب حسن تے حسین دروازے تے آئے آگے دروازے تے ہاتھ مار دینے امی جی دروازہ کھولو امی جی تو آنے پتر آئے امی جی حسن تے حسین آئے دروازہ کھلیا اور جناب زہرا پاک چار پائی تے لیٹیاں ہوئی آنے وڈے نے سجا قدم پکڑیا چھوٹے نے خطبہ قدم پکڑیا تے رو کے آنے امی جی سانو کی دے سہارے چھوڑ کے جاندے ہو بھائی اگر بچیاں نے کوئی چیز لینی ہوئے باپ کو ڈر کے منگ دینے اپنی ماں دے کولوں دینے اماں سانو دا سانو کون سینے نہ لائے گا اماں ساڑے نہ پیار کون کرے گا اماں تسی جان دے ہو با جناب فاطمہ فرمانیاں نے پترائے دسو توانو کنے دسیا توڑی ماں پہ جان دیئے فرمایا اماں سینانے دے روزے وال جانے آبا سانو ابراہیم دے اسماعیل ملے نے اونا نے فرمایا بچے نانے دے روزے تے پھر آ جایا جے جنت البقیع والے پھر آ جایا جے توڑی ماں پہ جان دیئے جاؤ جا کے اپنی ماں دی زیارت کر لو حضرات میں ایک مثال دیکھ سمجھانا چاہنا سمجھدار بندے بیٹھے ہو اللہ تمام دیا ماں سلامت رہن جی دی ماں ٹر جائے تو پتر دی آخری ملاقات نہ ہوئے اللہ دی قسم زندگی دے دن دے پورے کری دینے پر لوگوں دل دے اندر ہی دکھوں دا پتہ نہیں میری ماں نے میرے نال کیڑی گل کرنی دی پتہ نہیں میری ماں نے مینوں کی کہنا سی اللہ دی قسم میری ماں دا وصال ہویا مینوں جدوں بھی موقع یاد ہوندا میں راتی بھی پڑھ دیاں کافی دیر تکرار ہوندا رہیا کاش کدی مینوں موقع مل جائے میں جا کے ماں دے نال میرے دا کوئی گل کر لیندا حضرات حسنین کریمین نے اپنی ماں دے قدماں نو پکڑیا ہویا ہے تے رو کے اندر اماں جی دسو تواڈے تو علاوہ سانو سینے نال کون لائے گا ساڑے نال پیار کون کرے گا سانو کھانا کون کھلائے گا سانے سر اندر کنگی کون کرے گا حضرات جناب سیدہ زہرا پاک نے ایک سر دے ہاتھ اپنا ایک ہاتھ امام حسن دے سر دے رکھیا ایک ہاتھ امام حسین دے سر دے رکھیا آسمانہ والمو کی تائر شاوالے ربا میں پال کے تھینوں دے چلیا اللہ پال کے تیرے حوالے کر چلیا اللہ میرے پترانوں تتی ہوا نہ لگے اللہ میرے پترانوں تتی ہوا نہ لگے حضرات جناب علی نو جناب زہرا پاک فرمانی نے علی میں اپنے پتر اللہ رسول لوباں تو آنے سبرد کرنیا میرے بچیانوں رون نہ دے آجے میرے بچیانوں کندہ نہ لگن نہ دے آجے حضرات جناب سیدہ زہرا پاک نے جدوں اپنے بچیانوں پیار کیتا الوداعی پیار کرن تو بعد حضرات امام حسین نے اپنی ماں نو کلاوے اندر لے لیا تے روندے
نے تے ایک نبی دا غلام بولیا تے آندا میرا وجدان تے کفیت کہندی ہے آقا حسین نے رو کے کیا ہوئے گا اما تیرے جان تو بعد مینوں دس میرا خیال کون رکھے گا ماما اپنے نکے بچیاں دے نال پیار زیادہ کردیاں نے ماما کوئی شے ہوئے لکا کے چھپا کے نکے بچے نو دیندی ہے اے اما مینوں دس میرے نال پیار کون کرے گا لوگوں حضور دے کو غلام بولیا تے او آندا ہوئے گا جناب آقا حسین نے رو کے آکھیا ہوئے گا ماں ہوندی اج جیوندی ماں ہوندی اج جیوندی پوچھ دی حال میرا ماں ہوندی اج جیوندی پوچھ دی حال میرا اپنے نالوں ود کے رکھ دی خیال میرا اپنے نالوں ود کے رکھ دی خیال میرا لوگوں آقا حسین نے اپنی ماں نو کلاوے اندر لیا ماں نے دعا بچے نال پیار کیتا تھی نال پیار کیتا حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دا وصال ہو گیا اللہ نے دستے قدرت دے نال فاطمہ دی روح قبض کی تھی اور آقا حسین کمرے جو باہر نکلے نے آخری گل کمرے جو باہر نکلے نے جناب اسماء بنت امیس کہندیاں نے بیٹا خیر تے آوے نا فرمایا نہیں اسماء میں تینوں کی دساں دس اس پتر دی کی زندگی ہے جدیاں اکھاں دے سامنے ماں ٹر جائے اس پتر دی کی زندگی ہے جدیاں اکھاں دے سامنے ماں نے دم دتے ہون حضرات وڈیرے وڈیرے بندیاں دے کول بوو تے پتہ لگدا ہے وڈیرے بزرگاں دے نے جناب ساڈے سامنے فلانے دی جان نکلی ساڈے سامنے ساڈے ہتھاں دے اندر فلانے دی روح نکلی ساڈے ہتھاں دے اندر فلانے نے دم دتے نے پر حضرات تیری میری کفیت پر نبی دے نواسے دا کی عالم ہوئے گا ہن آقا حسین فرماندے نے میری والدہ نے غسل پہلے فرما لیا سی کفن پہلے پا لیا سی کیویں او جڑے کپڑے مبارک آپ نے زیب تن فرمائے سن اسماء بنت امیس نو فرما لگیاں پانی گرم کرو پانی گرم کیتا گیا تے اسماء بنت امیس کہنی نے بی بی پا خیر تے ہے میں نے پانی دا کی کرنا ہے فرمایا میرا دل کردہ میں غسل کر لا عرض کی تھی بی بی پاک توانوں دے بخار بڑا تیز ہے آندے نے تیز بخار اندر نانا نہیں چاہیدہ اے بی بی پاک تسی کیوں نان لگیاں آپ فرماندیاں نے اسماء سن لے مینوں ابا جی والوں بلاوا آ گیا ہے میں ابا جی نو ملن چلنی ہاں تے میں غسل تاں کرن لگی ہاں کوئی عورت بھی میرا جسم نہ ویکھے کوئی بی بی بھی میرا جسم نہ ویکھے تے حضرات سمجھدار بندے بیٹھے ہو اسی یہ تے ویکھیے کیا اسا اپنے گھراں دے اندر یہ اصول بنایا بندہ وڈیرا ہو جائے جوانی تو لے کے بڑھاپے تک اللہ دی قسم حکم ہو یہ جڑا مرن تو بعد بھی ہے اسی مرن تو بعد اعلان کروانے ہیں بھائی کوئی غیر محرم اگے قبر دے نہ ہوئے کوئی غیر محرم بھائی منہ نہ ویکھے کوئی غیر محرم بھائی قبر چ نہ اتارے ادوں اسی اعلان کروانے ہیں خدا دی قسم مرن تو پہلے بھی حکم ہے جی یہ جیوندے بھی حکم ہے نہیں جدوں بچی بالغ ہو جائے جڑا حکم پردے دا ادوں میں مرن تک بھی ہوئے تے مرن تو بعد بھی وہی حکم ہے سانو انہاں چیزاں وال غور کرنا چاہیے پھر سیدہ زہرا پاک دا جنازے دی واری آئی تو جناب سیدنا صدیق اکبر نے جنازہ بڑھایا اور رات دے اندھیرے دے اندر جناب زہرا پاک دا جنازہ ہویا اور جنت البقیع دے اندر دفن کیتا گیا اور علماء فرماندے نے جس بندے نے مدینے پاک دے اندر اپنی حاضری قبول کروانی ہے نا وہ بندہ کی کرے وہ سب تو پہلے جنت البقیع اندر زہرا پاک دی قدمت جا کے کھڑا ہو جائے تے دعا کرے کہ زہرا تسی ہو کہ جنہ نے نبی نے بڑا پیار کیتا ہے میرے واسطے دعا کر دیو اتوں دعا کر کے حضور دی بارگاہ جائے تے جا کے سلام کرن تو بعد کہے سونا ساڈے علاقے دا رواج ہے اگر کوئی قاتل بھی آوے نا قتل بھی جنہیں کیتا ہوئے تے او بھی تھیاں دے میلے لے کے جاندے نے تے تھیاں دا میلہ لے کے جدوں بندہ ٹر جائے نا کسے وال تھی نو لے کے ٹر جائے تے غیرت مند اندر نہیں انہوں کچھ نہیں کہنا اے میری تھی نو لے کے آیا تے سونا میں پہلے تیری تھی دی بارگاہ چ گیا ہوں سونا میں تہاڈی بارگاہ چ آیا سونا مہربانی کر دیو علماء فرماندے نے اینا کہنا تیرا کام ہے ویکھی مدینے والا تیرے تے کرم کیویں کردا
اللہ تعالیٰ کریم نبی صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال اللہ سیدہ زہرا پاک دے صدقے نال اللہ ملک پاکستان دی خیر فرمائے وما علینا الا البلاغ المبین.